بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا هادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم
اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الخدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات کے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے پیارے پیارے بھائیوں، میرے محترم ساتھیوں، بزرگوں اور میری قابل عزت احترام ماؤں معززات بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنے رضا رحمت نال اے میرے تواڈے تے مل بیٹھنے نو خطبہ جمعہ المبارک دے اندر حاضری نو اللہ قبول و منظور فرمائے. پیارے بھائیو، تمہید دا وقت جمعے چ نہیں ہوندا، تھوڑا وقت ہوندا ہے. اجے تک جدو میں سٹیج تے آ رہا سے ایک دوست دا فون آیا میرے چوری اکرم صاحب، کہندے نے جی میں جنگ روڈ تو میں نکل رہا، مطلب ایٹومیٹکلی طور تے سردیاں دے دن نے سمجھ نہیں آندی، اور میں 5 منٹ 7 منٹ میں کہ 5 منٹ ہو جا میں پہلے چھڑ دیاں گا انشاءاللہ، اگر لیٹ ہو بھی گیا تو برکہ. ہاں جی، اللہ تبارک و تعالی اے دوڑ نو محبت نو اے دوڑ دوڑ کر کے کل اللہ اکبر اثر دی نماز تو بعد کہروڑ پکے دے اندر میرا بیان سی، ایک بندہ او پرلی آخری صف تے آیا، جدو سپیکر انہوں نے آن کیتا نا تے وہ آواز سن کے دوڑے دوڑا مسجد آخری صف چا کے بہ گیا، اور جناب اور تھوڑی دیر بعد اگلی صف اگلی وہ رڑدا رڑدا پہلی صف چ آ گیا. کل دی گل، کل اثر تو بعد کہروڑ پکا. اللہ اکبر اللہ. اور میں اتھے آکھیا، میں آکھیا اللہ، او دا نام عبد الکریم سی میرا خیال، عبد الکریم، حاجی عبد الکریم صاحب تھوڑے ہم نام، کہن لگے میں آکھیا نا کی تیرا بھائی، ہاں جی کہندا عبد الکریم، میں آکھیا اللہ تیرے اس رڑنے نو اپنی بارگاہ اندر قبول فرما لے. اللہ نو پتہ نہیں کیڑی ادا پسند آنی ہے کہ نیڑے نیڑے ہونا. سبحان اللہ، دین واسطے اگے اگے بد کر کے دوڑ کر کے آؤ، رڑ کر کے آؤ. جڑا رڑن جوگا رڑ کے آوے، جڑا ترن جوگا تر کے آوے، جڑا دوڑن جوگا اللہ دے دین والے پاسے دوڑ کے آوے. سبحان اللہ، اللہ اکبر اللہ. جی اے کوئی فلسفہ ہے، اللہ اللہ اللہ. ہیں جی، جس وقت بندہ اللہ اللہ بیت اللہ دا ہیں جی طواف کرنے تو بعد صفا مروہ دی سائی کردا ہے نا، اللہ اکبر اللہ، اوتھے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام جتھے اپنی بیوی حضرت حاجرہ ساڈی اما حاجرہ نو اور اپنے بیٹے حضرت اسماعیل ذبیح اللہ نو چھڈ کے چلے گئے. اللہ اکبر اللہ، جدو چھڈ کے جا اللہ دا حکم سی نا، چھڈ کے جا رہے نے، اور ادھروں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام علیہ الصلوۃ والسلام اللہ دے خلیل پیغمبر ایویں پرانوں منہ کر کے جبل کعبہ ولے، یعنی جس جگہ تے صفا مروہ دی سائی زمزم دا کنواں ہے، یعنی اس جگہ تو حرم جبل کعبہ نو جاؤ تے پہلے آندا ہے، یعنی بیت اللہ دے کولوں دی گزر کے اللہ اکبر اللہ اللہ آخری نظراں اللہ دے خلیل پیغمبر بیت اللہ تے پائیاں، اور جناب نکل دے نکل دے اگے جبل کعبہ آندا ہے، جبل کعبہ جدہ روڈ دے نال جبل
ਦੇ ਕਾਬਾ ਹੈ, ਜੱਦਾ ਰੋਡ ਜਿਸ ਪਹਾੜ ਦੇ ਕੋਲੋਂ ਗੁਜ਼ਰਦਾ ਹੈ ਨਾ, ਔਰ ਜਨਾਬ ਜੋ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ ਹਰਮ ਚੋਂ ਨਿਕਲਦਾ ਹੈ, ਹਾਂ ਜਨਾਬ ਜਬਲੇ ਕਾਬਾ ਦੇ ਕਰੀਬ ਉਹਦੀ ਉਹ ਟੰਦਰ ਖੜੇ ਹੋ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ। ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਜਦੋਂ ਨਿਕਲੇ ਨੇ, ਬੀਵੀ ਆਵਾਜ਼ ਦਿੰਦੀ, ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ, ਅੱਲਾ ਦੇ ਖਲੀਲ ਪੈਗੰਬਰ, ਸਾਨੂੰ ਕਿਹਦੇ ਸਪੁਰਦ ਕਰ ਚੱਲੇ ਹੋ? ਇੱਥੇ ਨਾ ਆਦਮ, ਨਾ ਆਦਮ ਲਾਦ, ਨਾ ਮੂਨਸ, ਨਾ ਗਮਖਾਰ, ਨਾ ਕੋਈ ਸਬਜ਼ਾ ਤੇ ਚਾਰਾ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਏ, ਨਾ ਦੂਰ ਦੂਰ ਤੱਕ ਕੋਈ ਆਬਾਦੀਆਂ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਪਰਿੰਦਿਆਂ ਦੇ ਵੀ ਝੁੰਡ ਇੱਥੇ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਪਾਣੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਖੁਸ਼, ਹਰ ਪਾਸੇ ਖੁਸ਼ਕ ਪਹਾੜਾਂ ਦਾ ਹਾਂਜੀ ਜਨਾਬ ਇਵੇਂ ਗਲਗਲਾ ਮਚਿਆ ਹੋਇਆ ਹੈ, ਖੁਸ਼ ਪਹਾੜਾਂ ਦਾ ਕਬਜ਼ਾ ਏ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਲੇਕਿਨ ਉੱਥੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਕੀ ਨੇ? ਅੱਲਾ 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 ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਦੇ ਅਦੂਰ ਅਰਦਾਂ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਰੱਬਨਾ ਅੱਲਾ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਜੀ ਸਾਡੇ ਰੱਬ ਜੀ, ਮੈਂ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਅੱਲਾ ਮੈਂ ਜਿਹੜਾ ਇਬਰਾਹੀਮ ਨਾ ਆਪਣੀ ਆਲ ਔਲਾਦ ਨੂੰ, ਯਾਨੀ ਆਲ ਆਲ ਅੰਦਰ ਬੀਵੀ ਤੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋਇਆ ਕਰਦੀ ਏ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਸਕਾਂ ਤੂੰ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਸਕਾਂ ਤੁਮਰੀਤੀ ਬਿਵਾਦਿਨ ਗੈਰੀ ਜ਼ੀ ਜ਼ਰ, ਅੱਲਾ ਗੈਰ ਜੀ ਜ਼ਰਾ ਬਾਦੀ ਦੇ ਅੰਦਰ ਛੱਡ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਕੋਈ ਚੀਜ਼ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਮਗਰ ਅੱਲਾ ਜੀ ਦਾ ਬੈਤੀ ਕਲ ਮੁਹਰਮ, ਅੱਲਾ ਤੇਰੇ ਘਰ ਦਾ ਪੜੋਸ ਤੇ ਹੈ ਨਾ, ਜਿਸ ਵਕਤ ਹਾਜੀ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੇਰੇ ਜੈਸੇ ਤਾਲੇ ਬਿਲਮ, ਔਰ ਅੱਲਾ ਦਾ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦਾ ਹਜ ਕਰਨੇ ਵਾਲੇ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪਹੁੰਚਦੇ ਨੇ, ਦੁਆ ਪੜਦੇ ਨੇ ਨਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਸਾਹਮਣੇ ਬੈਤੁੱਲਾ ਨਜ਼ਰ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇੰਜ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਹਰ ਦੁਆ ਬੰਦੇ ਦੀ ਅੱਲਾ ਦੇ ਅਰਸ਼ ਨਾਲ ਚਿਮਟ ਰਹੀ ਏ, ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਡੁੱਲ ਪੈਂਦੇ ਨੇ। ਔਰ ਜਨਾਬ ਉੱਥੇ ਇੰਜ ਖੜੇ ਹੋ ਕੇ ਬੈਤੁੱਲਾ ਵੱਲ ਮੂੰਹ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਰੱਬਾ ਇਨਦਾ ਬੈਤੀ ਕਲ ਮੁਹਰਮ, ਅੱਲਾ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਕੋਲ ਛੱਡ ਕੇ ਜਾ ਰਿਹਾ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬਸ ਫਿਰ ਅੱਲਾ ਨਾਲ ਕਾਲ ਮਿਲ ਗਈ, ਮੈਂ ਕਿਹਾ ਯਾ ਰੱਬਾ ਹਾਜ਼ਲ ਬੈਤ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਹਾਜ਼ਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰੀਬ ਏ, ਗੱਲ ਸਮਝਿਆ ਜਿਹੜਾ ਉਸ ਵੇਲੇ ਜਦੋਂ ਜ਼ੇਲ ਬੰਦਾ ਦੁਆ ਕਰਨ ਲੱਗਦਾ, ਇੰਜ ਲੱਗਦਾ ਹਰ ਦੁਆ ਅੱਲਾ ਦੇ ਅਰਸ਼ ਨਾਲ ਚਿਮਟ ਰਹੀ ਏ। ਫਿਰ ਮੈਂ ਉੱਤੇ ਆਖਿਆ ਓ ਯਾ ਰੱਬ ਅਜ਼ਲ ਬੈਤ, ਕਾਲ ਮਿਲ ਗਈ ਨਾ ਅੱਲਾ ਨਾਲ, ਹਾਜ਼ਲ ਬੈਤ, ਸਾਹਮਣੇ ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ, ਸਾਹਮਣੇ ਨਜ਼ਰਾਂ ਕਾਬੇ ਤੇ ਪੈ ਗਈਆਂ, ਹਾਜ਼ਲ ਬੈਤ, ਇੱਥੇ ਤੇ ਕਹਿ ਨਹੀਂ ਸਕਦਾ ਬੰਦਾ ਹਾਜ਼ਲ ਬੈਤ, ਇੱਥੇ ਹੈ, ਇੱਥੇ ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਕਿੱਥੋਂ ਲੱਭਾਂਗੇ, ਬੈਤੁੱਲਾ ਬੈਤੁੱਲਾ ਕਿੱਥੋਂ ਲੱਭਾਂਗੇ, ਇਸ਼ਾਰਾ ਕਰਨ ਦਾ ਵੀ ਉੱਥੇ ਲੁਤਫ ਆਉਂਦਾ ਹੈ, ਰੱਬ ਨਾਲ ਕਾਲਾ ਮਿਲਾਉਣ ਦਾ ਵੀ ਉੱਥੇ ਲੁਤਫ ਆਉਂਦਾ ਹੈ। ਮੈਂ ਜਦੋਂ ਆਖਿਆ ਯਾ ਰੱਬ ਹਾਜ਼ਲ ਬੈਤ, ਇਸ ਘਰ ਦੇ ਰੱਬਾ ਯਾਨੀ ਕਾਬਾ ਦੇ ਰੱਬ, ਕਾਬਾ ਦੇ ਰੱਬ, ਰੱਬਨਾ, ਅੱਲਾ ਰੱਬਨਾ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡੇ ਰੱਬ ਦੇ ਅੰਦਰ ਸਾਰੇ ਤੇ ਸਾਰੇ ਦੁਨੀਆ ਵਾਲੇ ਮੌਜੂਦ ਨੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਦੁਆਵਾਂ ਵਾਸਤੇ ਆਖਿਆ ਉਹ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ। ਅੱਲਾ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਕੋਲ ਹਾ ਜਨਾਬ, ਅੱਲਾ ਤੇਰੇ ਦੀਨ ਨੂੰ ਸਿੱਖਣ ਵਾਸਤੇ, ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਨੂੰ ਸੁਣਨ ਵਾਸਤੇ, ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਖਿਲਾਫ ਫਰਜ਼ਾ ਸਰਾਈ ਨਹੀਂ, ਕੋਈ ਤੁਹਾਨੂੰ ਤਸ਼ਨੀ ਦੀ ਬਾਤ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਮਿੱਠੀਆਂ ਦਾ ਔਕਾ ਦੇਣ ਵਾਲੇ ਕੋਲ ਜਨਾਬ, ਅੱਲਾ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਆਉਣ ਵਾਲੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਫੈਸਲਾਬਾਦੀ ਦੇ
اندر شامل سارے پیار کرنے والے ذہن اندر آئے. میں کیا ربنا ربنا اے ساڈے رب جی پہلے آخیا یا رب ہذا البیت تیرا کیا ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ ساڈی دنیا بھی اچھی تے بہتر بنا, اللہ ساڈی آخرت بھی بہتر بنا دے, اللہ جہنم دی اگ دے عذاب کولوں محفوظ فرما لے. رہ کی گیا کوئی چیز ایدے چ رہندی نہیں, سب کچھ آ گیا. اللہ اکبر, دنیا دی بہتری آ گئی. دنیا دی بہتری دا کی مطلب؟ بندہ سمجھدا ہے شاید اس دعا نال کوٹھیاں تے بنگلے مل جان, کاراں مل جان, عیاشیاں دے سامان مل جان, ہجی بہت زیادہ فراوانی ہو جائے, دنیا چنگی ہو گئی. نہ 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 میرے ویر, دنیا چنگی ہوئے جس بندے نو اللہ پانچ ویلے اپنے گھر اندر بلا کے نماز پڑھنے دی توفیق عطا فرما دے وے. مسجد اندر اے جے دنیا چنگی, جھوٹ تو بچ جاوے اور دنیا چنگی ہو گئی, فراد تو بچ جائے, ہیرا پھیری تو بچ جائے, دنیا دی چنگی ہو گئی. اللہ اپنے دروازے تے جھکا لوے تے دنیا چنگی تے نال آخرت بھی چنگی. اس واسطے اے دعا کر دے اللہ اکبر اللہ اللہ. ایک ادنا جا طالب علم اوتھے عرض کر دے, میں عرضاں لا رہا سا اللہ اکبر اللہ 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 جی. گل ایتھے جاری اور ساری سی, اللہ تیرے کولو سوال کر دے ایک مسکین. کیوں جی گل ایتھے سی نا, سمجھ آ گئی نا؟ اللہ اللہ ہاں جی. اسالک مسالۃ المسکین. اللہ مسکین, مسکین دا ایک مسئلہ ہے, اللہ مسکین دی ایک گل ہے, اور نال کہندا ہے وہ اب تہل الی. اللہ مسکین تیرے حضور گڑ گڑا رہے آئے. اللہ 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 ہنی ابتحال المذنب الذلیل. اللہ گڑ گڑا ایک ذلیل دا, اللہ ذلیل بندے دا, اللہ کوئی ویلیو نہیں, ذلیل و رسوا. اللہ اللہ مسکین ذلیل ہو گیا, اللہ گڑ گڑا رہے آئے, اور گڑ گڑا کسے چودھری دا نہیں, کسے خان صاحب دا نہیں, اچے کبیاں والیاں دا نہیں, نہیں نہیں کسے بادشاہ دا نہیں, نہ نہ کسے وزیر مشیر دا نہیں. اللہ اتھے سارے مسکین بنے ہوئے, ادنا طالب علم بھی کوے اتھے اللہ اکبر. اللہ سونے ابتحال المذنب المذنب الذلیل. اللہ ذلت تیرے واسطے اٹھائی, اللہ پگاں تیرے واسطے لا چھڑیاں, اللہ ننگے سر مسکینہ والی حالت بنا کر کے اللہ سونے تیرے سامنے اپنے آپ ذلیل کر دینے والا, روڑ دینے والا, اپنے آپ مٹا دینے والا گڑ گڑا رہے. گڑ گڑانا اس ایک بندے ایسے بندے دا جڑا مدنی بھی ذلیل گناہگار ذلیل دا. وَدَعُوكَ دُعَاءَ الْخَائِفِ الضَّرِيرِ. اللہ اللہ پکارنا, اللہ آواز مارنی, منگ رہا ہے تیرے کو مسکین, پھر منگنا ایک ڈرے ہوئے مصیبت زدادہ من خضعت لکا رقابتو. اللہ جھک گئی جدی گردن تیرے واسطے, جھک گئی جدی گردن تیرے واسطے, وطاوت لکا عینا. اللہ ڈل پیاں اکھاں لکا تیرے واسطے,
اللہ نیر پا گئی اکھاں تیرے واسطے وا نائل اللہ کا جسد ہو اللہ جدا جسم پتلا ہو گیا وا رغم اللہ کا انف ہو اللہ جدی ناک خاک لود ہو گئی نک اندر دماغ اندر گلے دے اندر مٹی نے مٹی نال بھریا گیا نک مٹی نال بھری گئی خاک لود ہو گئی اللہم لا تجعلنی بدعائک رب شقیا اللہ اللہ جی اللہ سونیا میں تیری رحمت تو نا امید نہیں ہاں اللہ اپنے منگل واضح جڑا صاف سلیس آسان ترجمہ ہے اللہ اپنے منگل والے اپنے دروازے دے منگتے نو خالی نہ موڑی آسان ترجمہ اللہ اپنے دروازے دے منگتے نو خالی نہ موڑی اللہ سونیا اللہ جی وکم بی رؤوف الرحیم اللہ ہو جا میرے نال نرمیاں کرنے والا اللہ ہو جا میرے تے مہربان میرے تے ترس کھانے والا وکم بی ہو جا میرے مجھ پر اللہ اکبر اللہ وکم بی رؤوف الرحیم اللہ میرے نال نرمیاں کرنے والا میرے تے مہربانیاں کرنے والا ہو جا یا خیر المسؤولین اے بہتر سوال کیے جانے والوں میں سے اے اللہ تیرے تو بد ایسا کوئی ہے نہیں جیدے کلو سوال کیتا جائے سب تو چنگا تو اے جیدے کلو سوال کیتے جاندے نے اللہ اکبر اللہ یا خیر المطیر اے سارے نالوں بہتر عطا فرمانے والا تیرے نال ود کوئی دین والا اللہ تیرے نال ود کوئی داتا نہیں ادائے مانا ایسا ہے فارسی اندر اللہ تیرے نال ود کوئی دین والا نہیں یا ارحم الراحمین اللہ اللہ تیریاں شفقتاں دی لوڑے اللہ تیرے پیار دی لوڑے اے مہربانا دے مہربان الحمدللہ رب العالمین اب غرض میں عرض کر رہا سا میرے پیارے بھائیوں ایویں دعا ہو رہی ہے نا ربنا آتینا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار اتنی جامع دعا کرنے دے بعد پھر ایت سامنے آ گئی ہے ایت پھر شروع کیتی ہے اللہ اللہ سنیا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم گل عند بیتک المحرم والی جگہ تے سی اللہ تیرا گھر تیرے گھر دا پڑوسی نا اللہ جی ربنا لیقیم الصلاۃ کی منگیا رب کولو اللہ نماز ادا کر دے رہے ہیں فجعل افئدتا من الناس تهوی الیہم اللہ لوگاں دے دلاں نوں ادھر مائل فرما دے لوگ ساری دنیا دے لوگ اللہ اکبر ویکھ دے انہاں بندیاں نوں اللہ اکبر انج لگدا ہے جویں خواباں دے اندر وی اللہ دے گھر دے طواف ہو رہے نے ہر ویلے اوتھے ہی تانگاں لگیاں ہوئیاں ہر ویلے ہن جی سوچاں ادھر نوں ہی دوڑدیاں نے ایڈا دل نوں کھچ پیندی ہے جڑا بندہ ویکھ کے آ جاوے پھر حضرت ابراہیم علیہ السلام دی اس ویلے جدوں بیوی بچے نوں چھڈ کے جا رہے نے اس مسکینی دی حالت اندر اس گڑگڑاہٹ اندر اس انہاں آنسواں دے تھلے جیڑی دعا نکلی ہے او دعا نے اللہ دے عرش نو ہلا چھڑیا دعا نے اللہ دے عرش نو ہلا دتا اللہ اکبر اللہ اللہ نے فرمایا سونے ابراہیم انج میرے آنکھے لگن والیاں نو میں نوازنا جو منگدا پیا ہے اوہی کر دیاں گا
فرمایا سونیا تینوں آثار نظر نہیں آتے لیکن میری رحمت تے اتنا اعتماد کیتا ہے میں اور پہاڑاں دے وچ ہی ہے جی تو آکھیا نا اللہ لوگاں نوں ایتھے گل دے پہاڑ نے سکے ہوئے پہاڑ فرمایا دنیا دا قیامت تک آن والا مسلمان اگر وہ نہیں بھی آ سکیا وہ دل ادھر کھچے گا دل اندر تڑپ پیدا ہوئے گی وہ تڑپے گا ضرور ہاں اللہ ترسے گا ضرور اللہ دیکھن والا ترپے گا اور جناب جنہیں نہیں ویکھیا اور ترسے گا اے ترسے وے اور ترپ لے اللہ اکبر لا دیاں گا تیری دعا دے نتیجے دے اندر اللہ اکبر اللہ اللہ فرمایا فجعل عقیدتا من الناس اللہ نے قرآن بنا چھڑیا حضرت ابراہیم علیہ السلام دے بولاں نو کہندے نے فجعل عقیدتا من الناس تاوی الیہم اگے کہندے وارزقهم من الثمرات اللہ رزق دیوی تے پھلاں وچوں رزق دیوی اللہ اکبر اللہ ایتھے پھل کتھوں ہون گے حضرت ابراہیم علیہ السلام نو عرض کرے جد اے جناب جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ اللہ دے خلیل پیغمبر دسو ایتھے تے سبزہ نظر نہیں آ رہا پانی دا قطرہ نظر نہیں آندا پھل کتھوں آن گے اے نہیں بندہ اے نہ سوچے کتھوں آن گے رب کولو منگنا ہے جی اے سوچے کہ بھیجن والا ڈڈ ہے ہاں جی کلن والا کلا دے گا آن دا نہیں رستہ ملے پھر راہ بھی مل جان گے کیوں جی راہ اللہ کھول دے گا جی جی اللہ اکبر اے کیوں پھلاں وچ رزق دیوی اللہ لعلہم یشکرون اللہ تیرا شکر کر دے رہن ڈکا دورہ نہ کرنا پوے تے کر دے بھی نہیں ہو ہے ڈکا نہیں دورہ کر دے بڑیاں مہنگیاں مہنگیاں پوشاکاں روز عربی بانے اس طرح پا لینے ہے جی اللہ اکبر اللہ اللہ اور جناب بڑیاں دو دو تین تین لکھ دیاں کڑیاں ٹمکا لینیاں اور جناب مہنگیاں تو مہنگیاں جتیاں پا لینیاں مہنگیاں تو مہنگیاں گڈیاں چوٹ لینیاں اللہ اکبر کرنا ککھ وی نہیں سارا دن کدی اوتھے بہ کے گلشرے اڑا رہے نے کدی اوتھے بہ کے کھاندے پے نے اللہ اکبر کئیاں دا 200-250 کلو وزن ہویا پیا ہے اللہ اکبر عیاشی ویکھو کنی اللہ کہندا جہو جے وی نے پاویں کوئی رڑ کے آندا ہے پاویں کوئی ریڑی تے آندا ہے میرے گھر دے اندر آ جاندے نے میرا شکریہ تے ادا کردے نے سجدہ ریز ہو جاندے نے جہو جے وی نے میں انہاں نوں ایسا کراندا ہی رہاں گا اے اگر میرے سامنے جھکدے رہن گے نماز پڑھتے رہن گے میرے گھراں نوں آباد رکھن گے تے میں انہاں نوں آباد رکھاں گا کوئی اتنے تسلط کسی دا بیت اللہ تے نہیں ہو سکتا حرمین تے جنی دیر تک لوگ حرمین دی عزت کرتے رہن گے الغرض میں دس ریاسا اللہ اکبر اس واسطے فلاں چ رزق دیویں اللہ رحمتا دے میں پا دے لعلہم یشکرون تاکہ تیرا شکریہ ادا کرتے رہن اللہ اکبر اللہ اللہ ادھر ویکھنا میرے ویر اے جے حاجیوں کے آنسواں دے بارے دے اندر حاجی کہہ رہے ہیں اللہم انی اعوذ بک من شر ما ملتو ومن شر ما لم اعمل اللہ جی میں برے عمل دے جناب شر تو تیری پناہ درانا جانا جدو اتھے بے کے عرفات دے اندر دعاواں میدان عرفات اندر آنسواں دے نال کیتیاں جان پھر اللہ سونا قبول فرما لیندا ہے پھر کیویں اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے کہندا ہے اللہم انی اعوذ بک من شر ما عملت اللہ میں تیری پناہ اندر اللہ آنا چاہنا ہر برے عمل تو اللہ اللہ سونیا اللہ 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 جی میں ہر اس عمل تو تیری پناہ اندر برے عمل تو آنا چاہنا اور جناب اور اللہ جی جڑا عمل اجے تک برا کیتا بھی نہیں او دی برائی دی اللہ او دی برائی تو ہاں جی تیری پناہ اندر آنا چاہنا اللہ ایسا برا عمل جڑا کر لیا ہے جڑا میرے تو ہو گیا ہے ہاں جی او دی برائی تو بھی اللہ بچنا چاہنا تے جڑا اجے نہیں ہویا برا عمل اللہ او دی برائی تو بھی بچنا چاہنا کیسی دعا ہے کیسی دعا اللہ اکبر جی ربنا تقبل منا اتھے آکھ حضرت ابراہیم تے حضرت اسماعیل علیہ السلام دی زبان چو دعا نکلی ہوئی جدو بیت اللہ دیا دیواراں بلند کر رہے سن آخری جملہ وقت دی قلت دی بنا تے عرض کریے ربنا تقبل منا
اللہ سونیا ساڑیا کمزوریاں بننے نہ ویکھ سونے تسی تے اللہ دے نبی ہو تسی ہر امتحان چ 100/100 نمبر لے کے پاس ہوئے ہو ہر امتحان چ پاس ہوئے ہوں بھی اللہ دا گھر بنا رہے ہو پھر بھی کہندے ہو ساڈے تو اللہ تیری صحیح معنی دے اندر فرما برداری نہیں کیتی گئی حق ادا نہیں کیتا گیا اللہ ساڈیاں کمزوریاں تو درگزر فرما کے اللہ سونیا ساڈیاں دعاواں نو قبول فرما لے اور منگ کی رہے نے میرے تواڈے واسطے امتیو ہے جی پیارے آقا جناب محمد رسول اللہ رب کولو منگ رہے نے اللہ دے نبی ماں ہے اللہ دے نبیاں نبیاں دے امام دے جناب واسطے دعا کر رہے نے اللہ میری لڑی وچوں اللہ سونیا ایک ایسا رسول پیدا کری جیڑا اللہ سونیا تیرا ہوئے جیڑا تیرا ہوئے اللہ اکبر سانو دعاں نو مسلمان بنا لے تو پر کہ اللہ اکبر اللہ ہاں جی کہن والا کہندا اے اللہ اکبر اللہ اے پہلی میں جڑی حدیث عرض کیتی ہے صحیح مسلم شریف دی اے کہ اللہ اللہ ہاں جی عمل جیڑا برا کیتا ہے او دے وی شرطوں محفوظ فرما اللہ جیڑا عمل برا ہے جے تک نہیں ہویا اللہ او دے وی شرطوں محفوظ فرما لے اے دے بعد آ گیا یا مقلب القلوب ثبت قلبی علی دینک اللہ سونیا میرے دل نو پکیاں رکھی اپنے دین اتے اللہ دین دی استقامت عطا فرمائی اللہم انی اتوب الیک منہا لا ارجع الیہا ابدا کاش کے ترجمہ آندا ہوندا اے نا جملے آندا تے پھر جو دل و دماغ اندر جناب کیفیت پیدا ہونی سن او بندہ ہی جاندا اے جو او دے دل دماغ تے بیتنی سی اللہ اکبر اے دا معنی اے بندا اے اج رو رہا اے تے آنسو بہا رہا اے کہندا اللہم انی اے میرے رب جی اتوب الیک میں ایہو جی توبہ کرنا اللہ تیرے کولو انج دی توبہ کرنا کہ لا ارجع الیہا ابدا اللہ دوبارہ کدی او گناہ سرزد نہ کدی بھی او گناہ کراں گناہ نہ کراں کدی بھی میرے تو گناہ سرزد نہ ہوئے اللہ ایہو جی توبہ کرنا دوبارہ او گناہ کدی بھی فرمایا اللہ لا ارجع الیہا ابدا اللہ او دے وال کدی بھی لوٹ کے نہ او گناہ دے راہ ہی نہ لنگا اس گناہ لے پاسے لنگا ہی نہ گزرا ہی نہ اتھوں اے ہے ترجمہ دا اللہم مغفرتک اوسع من ذنوبی کہن والا کہندا جے مستدرک حاکم دی حدیث ہے سند اعتبار نال صحیح حدیث ہے میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہاں جی اس بندہ حاجی اس ویلے عرفات دے میدان اندر کہندا کہ اللہ انجا کیا جی اللہم مغفرتک اوسع من ذنوبی اللہ تیرے تو مغفرت طلب کرنا اللہ میرے گناہ دی یعنی زیادتی دی وجہ کر کے نہیں اللہ میرے گناہ بڑے زیادہ نے مگر اللہ تیری مغفرت اوسع من ذنوبی میرے گناہاں نالوں زیادہ ہے بلکہ انج ترجمہ کرے تے ہور زیادہ تاثیر پیدا ہوئے گی اللہ تیری مغفرت میرے گناہ نالوں کتے زیادہ ہے کتے زیادہ اللہ اکبر و رحمت کا ارجا دی من عملی اوتھے رو کے گھر دیاں جناب گھر دیتا اللہ دے گھر دے طواف کر کے مزدلفہ اور جناب منا دے میدان دے اندر رول کے عرفات دے خیمیا دے اندر جا کے بہ کے بندہ ان جا کے اللہ و رحمت کا ارجا دی من عملی اللہ تیری رحمت دی مینوں اپنے عملاں نالوں زیادہ امید ہے
عملہ تے کوئی تکبر نہیں کوئی بھروسہ نہیں اللہ عملہ دی وجہ کر کے نہیں تیری رحمت دی وجہ کر کے میری مغفرت ہوئے گی اتھے بھی یہ آ کے اللہ انجنا کہ میں بڑا جناب بہت کچھ کر لیا بڑا کچھ کھٹ لیا نہ یہ انج بہت نیک ہو گیا بہت پارسا یہ اگر اے ذہن چاہ گیا ساری زندگی دے اعمال برباد ہو جانگے بندے نو ہور اس تو بڑا کوئی گناہ کرنے واسطے ضرورت نہیں ہے جہنم چلا جان واسطے بندے نو یہ گناہ کافی ہے بندہ دوسرے نو ذلیل تے گناہ گار تے خطا کار سمجھے اللہ دے اللہ دیا نظراں وچ پتہ نہیں کنی کو توبہ کر چکیا ہوئے گا اپنے آپ نو پارسا سمجھے اللہ اکبر میں دسیا سی نا جمعے اندر ایک مولوی کہندا ہے جی قرآن سر تے قرآن رکھ کے تقریر کردا آیا موڑ کھنڈے دی گل ہے نہ نہیں لیندے کیسٹا پہنچ ویسے بھی غیبت ہو جاندی ہے نہ لین دی ضرورت نہیں اسی اپنی اصلاح کرنی ہے کہندا میں سر تے قرآن رکھ کے کہنا تہجد کدی قضا نہیں کیتی لو تقریر دے دوران کہندا پیا مولوی اوندا دماغ نہیں کم کردا اللہ اکبر ادا مطلب علم دے اندر اترے ہی نہیں جی علم دیا گہرائیاں او دے اندر عملی طور تے نہیں اتریاں ہیں جی اگر تہجد پڑھدا وی ہے تے لوگاں واسطے پڑھدا ہے ہیں جی لو بندیاں ہیں واسطے پڑھدا ہے رب واسطے نہیں پڑھدا تے او تقریر کر کے سو گئے مولانا صاحب سویرے 7-8 بجے جد ایک بندے نے جا کے اٹھایا کہن لگے مولانا اج تے پھر تہجد قضا ہو گئی آج تے فرض بھی قضا ہو گیا 7-8 بجے آخ اللہ اٹھایا ایک بندے نے جا کے ستے رہے اللہ پھر انج کہن دی ضرورت کی اللہ کے نبیاں دے امام دی آمنہ دے لال دی نماز اللہ اکبر آپ دی نماز بھی ایک مرتبہ ہیں جی وہ ٹائم لنگ گیا سورج چڑھ آیا کیوں جی ایک جنگ دے موقع تے سفر تھے حضرت بلال نو آکھیا بلال اسی تھوڑا اج آرام کر لیے سفر دیا تھکاوٹا نے ہیں جی تو سونے ڈیوٹی دے ہیں مارا بڑیاں کھادیاں نے تو سخت ہیں جی جناب جسم دا بندہ ہے مضبوط اعصاب دا مالک ہے تینوں کٹ کٹ کے کندن بنا چھڑیا ہے کافراں نے بے ایماناں نے ہیں اس واسطے تو سونا ہے ہیں تو سونا ہے پاسے دا کیوں دی پاسے دا سونا ہے لہذا تینوں تو نیندراں نوندراں کڈ لینا ہے برداشت کر لینا ہے ہیں جی باقی صحابہ سو گئے بلال نو کیا بلال تو اذان کری حضرت بلال جناب ٹیک لا کے نا ادھر جدھر سورج چڑھدا ہے ادھر منہ کر کے پلان نہ پلان ہوندے نے اونٹاں دے پلان دے نال انج ٹیک لا کے نا یا سامان کوئی پیا سی سامان دے نال ٹیک لا کے جناب ویکھ رہے نے کہ بس او پھٹے گی صبح صادق دا وقت ہوئے گا تے میں جناب اذان کواں گا جس ویلے ہاں جی انج ویکھ رہے نے لیکن نیند تے سوڑی تے بھی آ جاندی کیوں جی حضرت بلال رضی اللہ تعالی عنہ اوتھے ہی سو گئے نیند آ گئی پر سارے ستے ہوئے پھر بلال بھی آخر انسان سی ستے دن چڑھ آیا سب تو پہلے سورج دیا شواماں میرے پیارے آقا دے چہرہ مبارک تے پئیاں اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اٹھے سورج دی تمازت جلے ہوئی نا آپ اٹھے آپ نے فرمایا اینا بلال اینا بلال میرا بلال کتھے حضرت بلال جاگے جلدی نا جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام یا لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی میں آپ نے فرمایا بلال کی بنی کی بنیا کہندے نے اللہ دے نبی جی جنہیں تہانوں سلا دیتا مینوں وی اسے عرش والے نے سلا دیتا اللہ اکبر آپ نے فرمایا اتھو نکل جاؤ اتھو نکل جاؤ ہوں بندہ ساری زندگی نہ اٹھے کیوں جی وہ معمول ہی بن جاوے نماز پڑھے ہی نہ لیکن اتھے شیطان دا تسلط ہے اس گھر اندر تے اتھو تے اگے وہ وادی چھڈ کے وہ جگہ چھڈ کے اللہ دے نبی ٹر گئے آپ نے فرمایا اتھے نہیں ہونا ہے جی اتھے شیطان دا ڈیرا ہے شیطان دا تسلط ہے لہذا اگے چلو اگے آپ نے فرمایا اگے جا کے وضو کر کے اتھے اذان کہی گئی اگے جا کے اور اتھے تکبیر کہی گئی اللہ دے نبی نے صفا درست کرن دا کیا آپ نے اتھے نماز پڑھائی سی دن چڑھے 7-8 بجے ہیں اللہ اکبر اللہ جی میں عرض کر رہا ہوں میرے پیارے بھائیو ہیں جی اوتھے اللہ نال تعلق جوڑدا ہے تے پھر بندہ ہے کہندا اللہ میں مٹ گیا اللہ میں ذلیل ہاں اللہ تیرے سامنے رسوا اللہ دے نبی دعاواں کر رہے نے اوتھے تے سانو کی ہوندا ہے کیوں جی انہاں نال عزت تے شان کیڑی اونچی ہو سکدی لیکن اللہ دے سامنے نبی بھی کہہ رہے اللہ میں مجبور ہاں اللہ میں تنگ دست ہاں اللہ میریاں بگڑیاں بنا دے اللہ میرے معاملے سدھار دے اللہ اکبر اللہ جی میرے ویر ہیں جی نالا کلا جی اللہ میں اپنے عملہ تے امید نہیں کردا اللہ میں نو اپنے عملہ تے بھروسہ نہیں تیری رحمت تے بھروسہ ہے اے جے دعا دا ترجمہ جی جی کہندا اللہم آتقنا من النار
یار اللہ جی اللہ جہنم دی اگ تو سڈیا گردنا آزاد فرما دے وادخلنا الجنة یا رب العالمین اللہ اے جہانا دے پالنے والے رب العالمین اللہ سونیا سانو جنت اندر داخل فرما دے اے دعاواں اوتے ہو رہی نے اللہ مستر عوراتی و عامر عوراتی کہندا کی ابو داؤد شریف بندر حدیث موجود ہے کہندا کی اللہ سونیا اللہ جی اللہ میرے عیباں نو ایویں ڈھانپ لے اللہ اللہ مینو ڈر تو بے خوف کر دے اللہ آسے پاسے دے ڈر میرے دل چو نکل جان اللہم الہمنی رشدی وعیدنی من شر نفسی اللہ اللہ سونیا مینو ہدایت عطا فرما ادا کی مطلب نبی کہہ رہے نے مینو ہدایت عطا فرما ہدایت ہدایت تے ادا مانا اے بندہ اللہ مینو ہدایت تے پکیاں رکھی ہدایت اتنے پکیاں رکھی نبی نو بھی اللہ تعالی دی مدد نہ ہوئے تے نبی بھی پکیاں رہ سکدا ہے جی نبیاں دے امام کہہ رہے نے اللہ سونیا اللہ جی مینو ہدایت تے پکیاں رکھی وعیذنی من شر نفسی اللہ سونیا مینو میرے نفس دی برائی تو محفوظ فرما کر کے رکھی اللہم انی اسألک الہدا والتقا والعفاف والغنا اللہ سونیا اللہ جی میں تیرے کو سوال کرنا ہدایت دا اللہ سوال کرنا تقوی دا اللہ سوال کرنا معافی دا اللہ سوال کرنا اللہ جی غنی ہونے دا کی مطلب والغنا اے غنی فرما دے بے نیاز کر دے یعنی دوسریاں دا محتاج نہ کریں دوسریاں دی محتاجی تو مینوں بے نیاز کر دے اللہ اپنا محتاج رکھیا کیسی پیاری دعا الغرض اکھاں دے آنسو نے اور جناب حاجی کہندے کی پے نے اللہ اکبر اللہ اللہ فرمایا وجاءت سکرۃ الموت بالحق اللہ جی موت آئے گی بالکل پکی تے سچی بات ہے ذالک ما کنت منہ تحید اور اے دیکھو بندہ بچ نہیں سکدا لک نہیں سکدا جی جی موت آ کر کے رہے گی جناب آ گئی حق والی بات موت والی وا موت دی بے ہوشی بندے تے آ جاندی ہے اور بندہ اللہ کہندا ہے کہ ذالک ما کنت منہ تحید جے دے تو دوڑنا ہے بدکنا ہے موت دا نہ سن کے کمب جانا ہے وہ تے آ کر کے رہے گی اس آن تو پہلے پہلے انج اپنے رب نال کال ملا ربنا اللہ دا قرآن سورت بقرہ کہندا ہے ربنا سورت بقرہ ختم ہو رہی ہے ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا اے اللہ سونیا اللہ جی سانو اپنی رحمت نال اللہ ساڈا مواخذہ نہ کری اللہ جی اگر اسی بھول جائیے یا ساڈے تو مسٹیک ہو جاوے غلطی ہو جاوے ربنا لا ولا تحمل علینا اصرا کما حملته علی الذین من قبلنا اللہ جی ساڈے تے انج دا بوجھ نہ پاوی جے ہو جے بوجھ پہلے لوگاں تے پائے گئے اللہ اے ہو جا بوجھ نہ ڈالی اللہ جی ولا تحملنا ما لا طاقت لنا بھی اللہ سنیا اللہ جی اے ہو جا بوجھ ساڈے تے نہ پائی جنوں اٹھان دی ساڈے تے طاقت نہ ہوے انج دا بوجھ نہ پا دی ہاں جی اللہ اکبر وعفو عنا وعفو عنا وعفو عنا اللہ جی معاف فرما دے سانو واغفر لنا اللہ سڑے گناہ بخش دے وارحمنا
اللہ ساڈے تے رحم فرما دے، انت مولانا تو ساڈا مالک تے خالق اے، فانصرنا علی القوم الکافرین، آمین کہہ دیو، اللہ سنیا اللہ جی مدد فرما ساڈی کافران دے بار متکافران دے مقابلے دے اندر ساڈی مدد فرما، الغرض بندہ دعا کردا اے کہندا کہ میدان عرفات دے اندر آنسو بہاندے ہویاں اللہ اکبر کہندا اے اللہم اغفر لی خطیئتی وجالی واسرافی فی امری، اللہ بخش دے میریاں خطاوانو، اللہ بخش دے میریاں خطاواں نو، اللہ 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 سونیا جیڑیاں اللہ خطاواں میرے تویاں نے، وا جالی وا اسرافی اللہ جہالت اور لا علمی دی بنا اندر ہویاں نے، اللہ جیڑیاں زیادتیاں میں کر چکے ہاں اپنے معاملات اندر اپنے اعمال اندر، و ما انت عالم به ملی، اللہ تو میرے گناہاں نو میرے نالوں زیادہ جاننا ہے، اللہ میرے گناہاں نو میرے نالوں تو زیادہ جاننا ہے، اللہ تینو زیادہ خبر ہے، اللہم اغفر لی عزلی و جدی و خطایا و خطایا، اور فرمایا و عمدی، اللہ جی میرے او گناہ بھی بخش دے جڑے گناہ اللہ میں ہنسی مذاق نال کیتے نے، اللہ جڑے جان بوجھ کر کے کیتے نے، اللہ جڑے بھول کر کے ہو گئے نے، اللہ اور جڑے گناہ میں عمدن کیتے نے، وَكُلُّ ذَلِكَ عِنْدِي، اللہ میرے سارے دے سارے گناہ بخش دے جنہ گناہاں نوں تو جاننا ہے، اللہ اللہ اللہم اغفر لی ما قدمت وما اخرت وما اسررت وما اعلنت، اللہ سنیا جڑے پہلے گناہ ہو گئے او بھی بخش دے، اللہ جڑے بعد والے وما اخرت جڑے بعد والے گناہ میں او بھی بخش دے، وما اسررت اللہ او بھی گناہ بخش دے جڑے میں ہاں جی چھپ کر کے کیتے نے، اللہ وما اعلنت اللہ او بھی گناہ میرے معاف کر دے جڑے میں علل اعلان کیتے نے ظاہر کر کے لوگان دے سامنے کیتے نے، او بھی گناہ میرے معاف کر دے، وما انت اعلم بھی ملنی، اس دعا دے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان چو اے الفاظ جڑے نکلے میرے تواڈے واسطے نے، نبی تو گناہ تے ہوندا ہی نہیں، نبی گناہ نہ لوک کے کردا ہے نہ چھپ کے کردا ہے، میرے تواڈے واسطے دعاواں دے بل دسے جا رہے نے کہ نبیاں دے امام اس طرح اللہ دے اگے رو رہے نے، نہ دعاواں نال امتی کیوں نہ روون، حاجیوں کے آنسو اللہ اکبر، یہ دوسرا حصہ حاجیاں دے آنسواں دا، بندہ کہندا اللہ جی اللہ اللہ جڑے گناہ میں پہلے کیتے لے او بھی معاف فرما دے بعد والے بھی معاف فرما دے، اللہ پوشیدہ گناہ جڑے لک کے کردا رہیا اندر وڑ کے او بھی معاف کر دے، جڑے اعلانیاں کیتے او بھی معاف کر دے، نال کہندا او میں انت اعلم بھی منی، اللہ او بھی گناہ جڑے میرے نال تو زیادہ جاننا ہے، اللہ اللہ اکبر، اللہ میں کر کے بھول گیا ہوں گا اللہ تیو تے نہیں بھولدا، اللہ میرے نالوں بھی زیادہ جاننا ہے، انت المقدم اللہ تو اگے کرنے والا کی مطلب اونچا کرنے والا عزت دینے والا، یہ معنی مقدم، اللہ انت المقدم وانت المؤخر، یہ ترجمہ انجوا دے ہوئے گا، اللہ تو عزت دین والا اللہ مؤخر تو ہی پیچھے کرنے والا کی مطلب تو ہی ذلت دینے، اللہ جے تو کسے نو عزت دے میں سارا جگ رڑ کے انہوں ذلیل کر کوئی نہیں سکدا، اللہ جنہوں تو ذلیل کرتے آ جائیں سارا جگ مل کے انہوں عزت دے کوئی نہیں سکدا، پھر کیوں
سنی اللہ دے پیارے نبی دی دعا طواف کر دیا ہوا صفا مروہ دی سائی کر دیا ہوا میدان عرفات دی دعا کیوں نہیں کہہ لیں دے اور نماز تو بعد ہر نماز تو بعد اللہ دے نبی پڑھیا کر دے سن اللہم لا مانی لما اعطیت ولا موتی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد اللہ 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 جنوں تو دین تے آ جاویں تیری عطا نو روک ہی نہیں سکدا اللہ جے کولو تو روک لے عزت روزیاں او دے پروٹوکول او دے بکار تے او دیاں جناب چودرا ٹان لا جے تو تو کھولوے سارا جگ رل کے دے کوئی نہیں سکدا اللہ اکبر یادی کل خیر قرآن اندر آندا ہے حدیث اندر اس سے بعد دی تفسیر اللہ دے نبی فرمائی اللہ دے نبی آخر تے فرما دے وَأَنْتَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِير اللہ تو ہر چیز تے قدرت رکھن والا ہے اللہ جے معافیاں تے قلم پھیر دے میں تینو کون پوچھن والا اے جے مانو انہا جملے ادا اللہ اکبر اللہم انی اسألک العفو والعافیت فی الدنیا وال فرمایا ہاں جی بندہ دعا کردا کہندا اللہ مینوں معاف کر دے اللہ ہاں جی والعافیت فی دینی و دنیایا و اہلی و مالی و اہلی و مالی فی دینی و دنیایا و اہلی و مالی اوتھے بندہ اج کہن لگ جاوے کئی مرتبہ وا اہلی بمالی اللہ میری دنیا وی چنگی بنا اللہ اللہ سونیا میرا دین وی بہتر بنا دے اللہ میرے اہل و عیال وی بہتر بنا دے اللہ میرے مال اندر وی برکتاں فرما دے ہن جی دینی او اہلی و مالی و اہلی و مالی الغرض اللہم انی اعوذ بک من منکرات الاخلاق والاعمال والاهواء والادواء اے دعا کر اللہ برے اخلاق تو برے عمل تو بریاں خواہشات تو اللہ میں تیری پناہ اندر آنا چاہنا اللہ جی اللہ میں تیری پناہ اندر آنا چاہنا اللہ میں اپنیاں اپنے برے اخلاق تو تیری پناہ اندر برے اعمال تو تیری پناہ دے اندر اللہ مینوں اپنی پناہ اندر لے لے میری سوچاں وی بریاں نہ ہون اللہ جی میریاں بریاں بیماریاں بھی میرے تے نہ آون بری بیماری تو ہی اللہ پناہ مانگنا ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا اللہ ساڈے دلاں نو ہدایت دین تو بعد ٹیڑے نہ کر دیوی اللہ ہدایت دیتی ہے اللہ دیتی رکھی پھیریاں پانے پائی رکھیے تیرے کول معافیاں منگنے معافیاں منگتے رہیے اے ترجمہ دا اے اللہ اکبر کہندا ہے وہب لنا من لدنک رحمتا انک انت الوہاب اللہ سونیا اللہ تو اپنی طرف رحمتہ نادل فرما اللہ تو رحمتہ والا ہے انک انت الوہاب تو عطا فرمانے والا ہے اللہ اکبر اللہ میں دس ریا سا گل دور نکل گئی پچھلے جمعے میرے عظیم قائد حضرت علامہ احسان اللہ ظہیر رحمت اللہ علیہ میں عرض کر رہا سا کہ اللہ دے ولی انہاں نوں جناب پتھری ہو گئی پتھری گل شروع کیتی سی نا دوست کہندے نے گل پوری نہیں ہو سکی او جناب زیادہ ٹائم تھوڑا رہ گیا سی تے جناب بیت اللہ چ گئے زمزم دا گلاس پکڑ کر کے نا ایویں ہاتھ چ پکڑ کے کہندے نے اللہ اللہ جی تیرے نبی دی حدیث ہے تیرے نبی کا فرمان ہے یہ پانی بھوکھوں کو کھانے کی جگہ پہ کام دیتا ہے اور پیاسوں کو ہیں جی پینے کی جگہ پہ ان کی پیاس بجھانے کے کام آتا ہے اور جو دل میں ارادہ رکھ کے تیرے نبی نے فرمایا اللہ تو سچا تیرا نبی سچا تیرے نبی نے فرمایا یہ پانی جو دل میں دعا ذہن ارادہ کر کے ہیں جی جس دعا ہیں جی بیماری کے بارے میں جس کام کے بارے میں جو ارادہ کر کے پانی پی اللہ وہ ارادہ پورا فرماتا ہے اللہ میں دل میں اسی نیت سے پانی پی رہا ہوں کہ میری پتھری زائل ہونی چاہیے ہیں جی دوسرے یا تیسرے دن پتھری نکل کے ہو جاتی ہے مسانے واش ہو سبحان اللہ کوئی اپریشن دی ضرورت نہیں پئی بر کیا میں عرض کر رہے ہیں پیارے بھائیو اللہ اکبر اللہ اللہ ہاں حاجیوں کے آنسو
اللہ تعالی سانو بھی اللہ دے حضور اگر اتھے نہیں جا سکتا نا، لیکن انہاں آنسواں نوں ایتھے ہی بہ کے فیصل آباد دے اندر یا جتھے بیٹھا ہے کمرے دے اندر اندھیرے چ کلا بہ کے اس ویلے آنسو جاری کر دے، اللہ تینوں تیریاں یہ دعاواں ساریاں ایتھے بیٹھے ہوئے قبول فرما دے، اللہ اکبر اللہ، اللہ عمل دی توفیق عطا فرمائے. ٹائم ہو گیا، بآخر دعوانا الحمدللہ رب العالمین. دندی سلوری شیما جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد فرما کے، جھولا جھلاندی نالے منگ دی دعاواں، اللہ اے دے گی نام لکھ دے میریاں میریاں ساواں، مانے جوانی لمی عمر پا کے دندی سلوری شیما اللہ اکبر اللہ اللہ، بہنا چلاون چولے ویرے نے سج دے، بہنا نو ویر کنے پیارے نے لگ دے، شیما دا پیار دساں ذرا لوری سنا کے، او کیویں یا ربی ربی یا ربی ربی یا ربی اب قیلانا محمد، یا ربی اب قیلانا محمد فرما کے، شیما کہندی حاضر، پھر اشارہ قریب آ گیا، ہاں یا ربا دل بے تو تھی گل آ گئی، ایویں سینے نال چمٹائے ہوئے اپنے ویر محمد نو کہنی انے آزا اخلی لم تلد امی، میرا اے ویر مینو بڑائی بڑائی پیارا اے، بھاویں نہ مانے جمیاں پر تاوی ہمارا اے، بھاویں نہ مانے جمیاں پر تاوی ہمارا اے، ایتھے جملہ نہیں لبیا تے میں جوڑ جوڑیا، کھچ دی اے ڈوری ویرا جھولے وچ با کے، دیندی سی لوری شیما والے سمن نسل، آج تے بابا گالی لگ گیا، بابا کہندا سندا نہیں سندا نہیں تانوں بولیو، اللہ اکبر، لے پیار دیا گلا نے نا تے سارے بابے دے نال رل گئے، اے سارے کہندے ٹھیک ہے، دو جملے ایک جملہ اگے آ گیا، کہندیاں نے والے سمن نسل الابی و عمی، ادا ترجمہ بن لے نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، اسی تے تاوی جندڑی اے دے نہ لائی، لٹ لئی خدائی پیار اے دے نہ لا کے، دیندی سلوری شیما کہندی اے شیما ویرے مل نہیں لب دے، اے مینو جو ویر ملیا اے فضل نے رب دے، اللہ جنہ بہنا کولے ویرے نہیں انہاں نوں جیونے جاگنے ویرے عطا فرما، ہاں جی اللہ اللہ اللہ، کہندی اے شیما ویرے مل نہیں لب دے، اے مینو جو ویر ملیا اے فضل نے رب دے، دولت خدائی لٹی نظراں ویرے تے باقے، میں کیا میرے یا اللہ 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 اللہ، میرے یا اللہ اے جو شیما دی لوری، تیرے آ بندیاں تیرے فضلوں ہی جوڑی، کر لے قبول پھیرا رحمت دا پاکے، دیندی سی لوری شیما جھولا جھولا کے، یا ربی اب قیلانا محمد فرما کے. الحمد للہ رب العالمین والصلاة والسلام على رسول الكریم، ربنا احفظنا من مصائب الدنيا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خير الراحمين، رب ارحمهما كما ربيانا صغيرا، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك، اللهم اشف مرضانا ومرض المسلمين، اذهب الباس رب الناس، واشف انت الشافي، لا شفاء الا شفاءك، شفاء لا يغادر سقما، اے رب جہاناں دیا ساڈے چھوٹے بڑے سارے گناہ معاف فرما،
پریشان حال بندے دیا پریشانیاں دور فرما، اللہ تمام بیماروں سے تے کاملہ عاجل عطا فرما، اللہ جی دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے، اللہ جڑے فوت ہو کر کے تیرے کول آئے سارے آنوں جنت الفردوس عطا فرما، یا اللہ اللہ جی اپنے پیارے بندیاں نوں معاف فرما دے، اللہ جی علماء جو فوت ہوئے مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ اللہ تیرے کول چلے گئے، اللہ انہاں دے وی درجے بلند فرما، اللہ انہاں دی عمل شاں کوتائیاں معاف فرما، انسان ہون دے ناتے نال بڑیاں بھلاں ہویاں ہون گیاں بڑیاں مسٹیکاں غلطیاں اللہ ساریاں ہی معاف فرما دے، اللہ تیری توحید نوں منن والا تیرے نبی دی رسالت نوں منن والا اے دے باوجود انسان کولوں خطاواں لغزاں ہو جاندیاں، اللہ اپنے اس بندے دیاں ساریاں ہی معاف فرما دے، اور بھی فوت ہو جان والیاں نوں معاف فرما، اللہ سب نوں جنت الفردوس عطا فرما، اللہ اللہ جنہاں دے والدین موجود نے ٹھنڈے میٹھے سایاں نوں سراں تے تا دیر قائم فرما، جو جو دلاں چ نیک ارادے گزرے نے اللہ جی پورے فرما، اللہ اپنی رضا رحمت نال اللہ جڑے ساتھی تشریف لیاندے نے انہاں دے قدم قدم دے بدلے درجے بلند فرما، اللہ اللہ انہاں دے گھراں نوں آباد فرما، دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما، اللہ اس اپنے گھر نوں وی آباد فرما، اللہ رحمت نازل فرما، اللہ جی اپنی رضا رحمت نال اللہ جی دی کان تعمیر دی مکمل ہونے دی ذمہ داری آپ اٹھا لے، اللہ غیبی خزانے چ سڑی مدد فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی